يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وبارك وسلم عليه تسليما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إلا تنصروه فقد نصره الله إذا أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين آقا میرے چند صحابہ ستارے ہیں آقا میرے چند صحابہ ستارے ہیں قسم خدا دی مینو جان تو پیارے ہیں قسم خدا دی مینو جان تو پیارے ہیں شان صدیق دیے شان صدیق دیے ڈنگ سب دے چلے دریا ہے یار جگایا نہیں دیدار کرے دریائے شان صدیق دیے ڈنگ سب دے چلے دریا ہے یار جگایا نہیں دیدار کرے دریائے آقا میرے چند صحابہ ستارے ہیں قسم خدا دی مینو جان تو پیارے ہیں شان صحابہ دی شان صحابہ دی کتا خدا راضی ہووے رضی اللہ عنہم دا قرآن گواہ ہووے شان صحابہ دی باوے احد میدان ہووے شان صحابہ دی باوے احد میدان ہووے پتھراں دی بارش وچ جنہ پڑھیا قرآن ہووے شان صحابہ دی پتھراں دی بارش وچ جنہ پڑھیا قرآن ہووے آقا میرے چند صحابہ ستارے ہیں قسم خدا دی
سانو جان تو پیارے ہیں شان صحابہ دی جنہاں انعام الہی ہے شان صحابہ دی جنہاں انعام ملے ہیں مدنی دے یارانو بڑے اعلی مقام ملے ہیں مدنی دے یارانو بڑے اعلی مقام ملے ہیں آقا میرے چند تے صحابہ ستارے ہیں آقا میرے چند تے صحابہ ستارے ہیں قسم خدا دی سانو جان تو پیارے ہیں تمام قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے درود و سلام سرور کائنات امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے معزز سامعین کرام واجب الاحترام بھائیو بزرگو عزیز ساتھیو میں اللہ رب العزت دی پاک مقدس کتاب دی وچوں تو صاحباب دے سامنے ایک آیت دا کچھ حصہ تلاوت فرمایا ہے اے آیت مبارکہ دا شان نزول جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے شان سے ہے محترم بھائیو ہر صحابی دی عظمت ہر صحابی دا مقام و مرتبہ اپنی جگہ تے اور صدیق اکبر دے فضائل اور مناقب دے کیا ہی کہنے اور انہاں دی صدیق اکبر دی شان اور انہاں دی عظمت دے کیا ہی کہنے کہ کون صدیق ہے صدیق اکبر وہ صدیق ہے جنہوں نے مرداں وچوں سب تو پہلے اسلام دے دارے اندر داخل ہوئے اسلام بلا دڑک بلا جھجک قبول کیتا اور اوہی صحابی صدیق اکبر سب تو پہلے دین اسلام واسطے مارا کھا دیاں اوہی جناب صدیق اکبر نے جنہیں میرے آقا کائنات علیہ السلام دی نبوت اور ذات واسطے اپنی جان دا نذرانہ دے کے دفاع کیتا اوہی صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی شان اور عظمت استے مناقب اور استے فضائل کہ اللہ دی طرف تو سیدنا صدیق اکبر نو جو اعزاز حاصل ہویا وہ اے ہویا کہ سب تو پہلا صدیق اکبر اللہ دی راہ تے سب تو زیادہ مال خرچ کرنے والے سن کون صدیق اکبر جس کے بارے اللہ رب العزت نے فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى کہ فرمایا کہ جڑے اے پرہیزگار نے یعنی اس کو مفسرین نے لکھے یعنی ابا بکر کہ ابو بکر ہے اس کو مراد کے پرہیزگار نو اللہ نے جہنم اگ تو بچا دیا یہ کون نے بولو سیدنا ابو بکر صدیق نے اور اے ابو بکر صدیق میں ایک اور بھی اعزاز حاصل ہویا آقا کائنات علیہ السلام نے صدیق اکبر نو کئی مقامات جنت دی بشارت بھی دیتی کنوں صدیق اکبر نو اور اے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اے اونے کہ جنہاں نے نبی علیہ السلام دا ہر لمحے دے اندر ہر وقت دے اندر ساتھ دیتا سفر دے اندر صدیق سن حضر دے اندر صدیق سن ہجرت دے موقع دے صدیق سن غزوات دے اتے نبی پاک دے
دے نال ہر غزوے دے اندر ہر جنگ دے اندر سب تو آگے بڑھنے والے خلیفہ بلا فصل سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سن. کون سن؟ صدیق دی عظمت دے کیا کہنے، صدیق دے مقام دے کیا کہنے، صدیق دے فضائل دے اور انہاں دے مناقب دے کیا کہنے کہ نبی پاک علیہ السلام نے صدیق نو ہر لمحے دے اندر اپنا یار، اجے نبوت نہیں ملی پھر بھی نبی دا یار ہے، نبوت ملی پھر بھی نبی دا یار ہے، اور دنیا تو رہا پھر بھی نبی دا یار نبی دا ساتھ ہے، جدو دنیا تو گیا پھر بھی نبی دا یار تے نبی دا ساتھ ہے. کل قیامت والے دن جنت دے اندر بھی میرے نبی دے نال صدیق ہونگے. ہے صدیق دی عظمت اور حروف تہجی یعنی الف تو لے کے یا تک صدیق دی عظمت بیان کرے، الف تو لے کے یا تک صدیق دی شان بیان کرے، الف تو لے کے یا تک صدیق دے مناقب بیان کرے، الف تو لے کے یا تک صدیق دی فضائل بیان کرے. الف سے امام صحابہ صدیق اکبر، سب سے پہلے امام ابو بکر صدیق صحابہ دے بڑے بے سے بتوں کو رد کرنے والے، بتوں کے آگے نہ جھکنے والے صدیق. اور تو میں کہنا تابع سنت سب سے پہلے ابو بکر صدیق بنے، اور ساتھ مراد ثابت قدم رہنے والے سب سے پہلے ابو بکر صدیق سن. اور اسی طرح آگے چلیے جیم سے مراد جذبہ جہاد کا سرشار رکھنے والے ابو بکر صدیق سن، اور حیث حسن صحابہ ابو بکر صدیق سن، حیث خلیفہ تو بلا فصل ابو بکر، بولو حیث خلیفہ بلا فصل ابو بکر صدیق، بولو ابو بکر صدیق صحابہ دی عظمت اس نے مناقب واسطے گج واج کے بولیا کرو حیث ابو بکر خلیفہ تو بلا فصل سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. دال سے دعوت نبوت دعوت دینے دعوت حق دینے والے صدیق اکبر سن، ذات سے ضلالت اور گمراہی سے دور رہنے والے صدیق اکبر سن. راس سے جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ رہبر امت بن کے آئے، ذات سے زینت امت صدیق اکبر بن کے آئے، سین سے سجدوں کے سردار سیدنا ابو بکر صدیق بن کے آئے، شین سے شیر خدا ابو بکر صدیق نے، سواز سے جناب صدیق اکبر جناب صحابہ کرام دے جناب صدیق عظمت صاحب کمال بن کے صدیق اکبر آئے، سواز سے ضلالت اور گمراہی کو دور کرنے والے صدیق اکبر، تا سے مراد طاہرہ طاہر اور مطاہر بن کے صدیق اکبر آئے، اور ذا سے جناب ذلت و رسوائی دا مقابلہ مسالمہ بن کذاب کی گردنوں کو اڑانے والے سیدنا ابو بکر، بولو سیدنا ابو بکر صدیق. اجے ذات تک پہنچیے، آگے چلیے. عین سے کون؟ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. عین سے عامل قرآن ابو بکر صدیق، غیر سے غیرت، غین سے غیرت مند ابو بکر صدیق سن. فیض فاطمہ کی شادی پہ سب سے پہلے گواہ بننے والے، بولو فیض فاطمہ کی شادی پہ گواہ بننے والے سب سے پہلے ابو بکر صدیق سن. آگے چلیے. فیض کاف سے قاری قرآن ابو بکر صدیق سن. کاف سے کونو مع الصادقین دے اندر حصہ لینے والے ابو بکر صدیق سن. آگے اور پڑھتے چلے جائیے. لام سے لا الہ الا اللہ کا سب سے پہلے نعرہ بلند کرنے والے ابو بکر صدیق سن. آئیے آگے میم چلیے. میم مسلح رسول پہ کھڑے ہونے والے ابو بکر صدیق سن. نور سے نبوت کو کندھے پہ اٹھانے والے ابو بکر صدیق سن. اور وہ سے ولیوں کے سردار ابو بکر صدیق سن. ہدایت سے ہے سے ہدایت یافتہ ابو بکر صدیق سن. یہ سے یارے غار ابو بکر صدیق سن.
کون صدیق؟ ابو بکر صدیق. بولو ابو بکر صدیق. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کی عظمت الف سے لے کر یا تک قرآن بھی ذکر کرے اور صدیق اکبر کی مناقب الف سے لے کر یا تک یہ تذکرہ ہوئے، پھر میں کیوں نہ صدیق اکبر کو خلیفۃ بلا فصل مانوں؟ میں صدیق اکبر کی عظمت پہ کیوں نہ قربان جاؤں؟ میں صدیق اکبر کے ساتھ کیوں نہ محبت کروں جس صدیق اکبر کا تذکرہ قرآن کریں، جس کی سچائی اور صداقت کا ذکر میرے محمد رسول اللہ کی زبان نبوت سے جاری رہے، میں اس کی عظمت کیوں نہ بیان کروں؟ کون؟ صدیق اکبر. محبت کرو صدیق اکبر سے، پیار کرو صدیق اکبر سے. آئیے توجہ کریے، میں صدیق اکبر کی کچھ فضائل اور مناقب میں بیان کراں گا. اللہ رب العزت کو دعا ہے کہ جو کچھ میں بیان کرا اللہ میرے سماعت سن سارے انو عمل کرنے دی توفیق عطا فرمائے. میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے پاک تے نازل ہون والا اللہ دا قرآن اعلان فرما رہا ہے محمد الرسول اللہ. بولو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معه اشداء علی الکفار. میرے پروردگار نے فرمایا اے محمد اللہ دے رسول نے والذین معه جڑے سونے دے نال نے آپ دے نال نے کون نے؟ صحابہ کرام نے. مفسرین لکھ دینے کے معه تو مراد صدیق اکبر نے، کیونکہ حضرت دے اندر بھی میرے محبوب دے نال صدیق ہے، جناب سفر دے اندر بھی میرے محبوب دے نال صدیق ہے. اللہ اکبر. حضرات ذی وقار غور کرتے جانا، توجہ کرتے جانا. میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا تذکرہ فرمایا. وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الذی یؤتی مالہ یتزکا وما لأحد عندہ من نعمت تجزا. فرمایا کہ جنیے سے آیت مرا یعنی ابو بکر صدیق، اس آیت مرا صدیق اکبر نے فرمایا کہ جہنم تو بچوانے والے، جنت کے اندر جان والے سیدنا ابو بکر صدیق نے. آؤ توجہ کریے، صحیح البخاری اندر حدیث ہے، میرے آقا کائنات تشریف فرمانے صحابہ کرام دا جناب لشکر تے جم کٹھا جناب کے علی جلوہ افروز نے تے میرے پیغمبر فرما دینے کہ صحابیوں میرا آج تو آڈے اگے سوال ہے تے تسی میں نو دے سوالہ دا جواب دیو. سوال صرف 4 نے تے میرے پیغمبر نے جدو سوال شروع کیتے فرمایا کہ آج دے دن میں نو یہ دسونا کہ آج نفلی روزہ کنے رکھے آئے. اللہ کو اکبر. اللہ سب تو پہلے اس سوال دے جواب اندر سیدنا ابو بکر صدیق کھڑے ہوئے. سونیا آج نفلی روزہ میں رکھے آئے. اللہ کو اکبر. پھر میرے پیغمبر نے فرمایا او مینو دسونا کہ آج دا کسے مسلمان بھائی دا جنازہ اٹھے ہوئے اس جنازے دے اندر شرکت کنے کی تی اللہ دی رضا واسطے. سیدنا ابو بکر صدیق کھڑے ہو کر کے کہنے لگے نے سونے آج مسلمان دے جنازے اندر میں تشریف لے گیا سا. پھر میرے پیغمبر فرما دینے اوہ سیابیوں تواڈے وچوں کھڑیا ہو کر کے میں نے دسو کہ آج دن آج یعنی آج دے دن اندر کسے بھوکے تے مسکین تے غریب نو کھانا کنے کھلایا وے. سیدنا ابو بکر صدیق کھڑے ہو گئے. میں عظمت بیان کر رہی ہوں ابو بکر صدیق کی
میں شان بیان کر رہی ہوں ابو بکر صدیق کی، خلیفۃ بلا فصل کی میں عظمت مناقب بیان کر رہی ہوں۔ اللہ اکبر، میرے پیغمبر نے تیسرا سوال کیتا، فرمایا کہ آج دے دن اندر مسکیناں نو کنے کھانا کھلایا ہے؟ سیدنا ابو بکر صدیق کہنے لگے سونیا آج میں مسکیناں نو کھانا کھلایا ہے، تے میرے پیغمبر فرماندے نے اے مینوں دسو نا کہ آج دے دن دے اندر کیڑا بندہ کیڑا صحابی ہے کہ جنہیں جناب بیمار دی تیمارداری کیتی ہے، تے اس عمل دے اندر بھی سب تو جناب کہلی سیدنا ابو بکر صدیق کھڑے ہوئے تے نبی پاک علیہ السلام دیکھن لگ پینے تے نالے اکاں جو آنسو آ گئے نے تے کہندے نے واہ صدیق تیری عظمت تے قربان جاواں، واہ صدیق تیرے مقام تو قربان جاواں، واہ صدیق تیری شان تو قربان جاواں، جیڑا بھی سوال کیتا ہے اس سوال دے جواب اندر پورے اترے نے تے ابو بکر صدیق اترے نے۔ فرمایا کہ جن اندر چار چیزیں پائیاں گئیاں، میں محمد کرنٹی دینا واقعوں بندہ جنتی ہے، جنتی ہے، جنتی ہے۔ اے عمل کیتے نے تے کنے کیتے نے بولو؟ صدیق اکبر نے کیتے نے۔ اے عمل دیوتے جنہیں عین سے عاملے قرآن بنے تو ابو بکر صدیق بنے۔ اللہ اکبر، جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ؟ نبی پاک فرماتے ہیں کہ اے ابو بکر فی الجنہ، ابو بکر فی الجنہ، ابو بکر فی الجنہ، ابو بکر فی الجنہ۔ فرمایا ابو بکر تو جنتی ہے، جنتی ہے۔ تے عائشہ صدیقہ کون رضی اللہ بولو رضی اللہ تعالی عنہا کہندیاں نے اللہ دے نبی جی مینوں دسو نا کہ تواڈے صحابیاں دی وچوں سب نالوں زیادہ نیکیاں ستاریاں دی تے ستاریاں دی مانند کندیاں نے؟ تے میرے محبوب علیہ السلام فرمان لگے نے اے شاہد دے سوال تے کری دے نہیں پر تو سوال کر لینا تے جواب سننا۔ میرے پیغمبر فرماتے نے کہ آسمان تے جن ستارے نے انہاں ستاریاں دے برابر انہاں دے مقابلے دے اندر جناب عمر ابن خطاب دیاں نیکیاں نے۔ اللہ اکبر، تے عائشہ صدیقہ فرمان لگیاں نے اے میرے سر تے سائیتا جناب کری سونے محبوب جی مینوں اے دسونا کہ اتنیاں نیکیاں ستارے دی کوئی مقابلے اندر جناب عمر دیاں نیکیاں نے تے میرے ابو بکر دیاں کنیاں نیکیاں ہونگیاں، میرے باپے دیاں نیکیاں کنیاں ہونگیاں؟ تے یقین جانو میرے پیغمبر فرماندے نے کہ اے عائشہ تو صدیق دی نیکیاں دی گل پہ کرنی ہے، تو اپنے بابے دیاں نیکیاں دی گل پہ کرنی ہے۔ اوے ابو بکر تے صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیاں جڑیاں نیکیاں نے، ابو بکر صدیق دیاں نیکیاں یقیناً آسمان تے ستاریاں نالوں بھی زیادہ نے۔ کدیاں نیکیاں؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیاں۔ یقین جانیے ہر صحابی جناب کے لیے تعریف دلا کے، ہر صحابی عظمت دلا کے، ہر صحابی مناقب اور فضائل دلا کے، لیکن میں قربان جاواں صدیق اکبر تو جو نبی پاک دے سسر بھی سانے۔ یقین جانو جس وقت انہیں تے کوئی پریشانی آندی میرے محبوب نو تکلیف کنڈا چبن تک بھی نہیں سے دیا کر دے۔ کون؟ ابو بکر صدیق نے اسماء بنت ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے ایک دن جویا نبی پاک علیہ السلام خانہ کعبہ دے اندر حدیب نامی جگہ دے اتے نواز پہ پڑھ دے سن تے جدو نفل پڑھ دے پیسن وہ نفل پڑھ دیا عقبہ بن نبی معیط بدبخت اپنے قافلے نو لے کر کے یارہ نو لے کے آ گیا انہاں نو اتھے
کھڑا کر دیتا ہے تے کھڑا کر کے تے میرے پیغمبر علیہ السلام نماز پہ پڑھتے نے تے عقبہ بن نبی معیط بدبخت نے انجے جناب کپڑا لیا ہے چادر لئیے تے چادر لا کے میرے محبوب دے گلے اندر پا دیتی ہے تے میرے محبوب دے گلے نو دبانا شروع کر دیتا ہے تے خانہ کعبہ دے اندر گرا دیتا ہے تے میرے محبوب دا گلا دبیچنے لگ گیا وے اللہ کو اکبر اللہ ایک بندہ جلدی نال تیزی نال صدیق اکبر دے دروازہ دستک دیتا فرمایا کہ صدیق تیرے یار نو مکے دے کافر ہے جناب بھائی لا کے کھلے نے تیرے یار تے ظلم تے ستم پہ کر دینے اوہ صدیق اکبر دے بارے جناب سیدنا اسماء بنت ابی بکر بیان کر دیا نے میرے بابا انج بستر تے لیٹے ہوئے سانے میرے بابا انج بستر تے آرام پہ فرما دے سانے جدو بس انجے بارو آواز سنیے کوئی تحقیق نہیں کی تھی جلدی نال دوڑ کر کے خانہ کعبہ اندر آ گئے نے اگے ماجرہ ویکھیا تے مکے دے مشرک کھڑے ہوئے نے تے نبی پاک علیہ السلام دے گلے اندر چادر پا کے کھڑے نے تے انج دبائی جا رہے نے جلدی دے نال تیزی دے نال ابو بکر صدیق آئے نے مدد کرنے واسطے میرے محبوب دے آئے نے تے صدیق اکبر آئے نے ابو بکر صدیق آئے نے فرماتے ہیں کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے دکا مارتے عقبہ بن نبی معیط بدبخت نو گرا دیتا ہے تے کہتے ہیں کہ اتقتلون رجلن ان یقول ربی اللہ کہتے ہیں کہ اوہ بدبختوں تسی اس بندے نو قتل اللہ دے بندے نو قتل کرنا چاہندے ہو جدہ صرف اعلانی ان یقول ربی اللہ میرا رب اللہ ہے میرا رب اللہ ہے اس تو علاوہ کوئی حاجت دروا نہیں کوئی مشکل کشا نہیں کوئی معبود تے لجپال نہیں او یقین جانیے صحابہ کرام دی عظمت یقین جانیے کہ صدیق اکبر تے فضائل تو مناقب تو سیدنا ابو بکر صدیق نے جدوں نو گرا دیتا تے اعلان کیتا ہے اتقتلون رجلن ان یقول ربی اللہ او جناب میرے محبوب نو چھڑ کے تے سیدنا ابو بکر صدیق تے گر پینے تے سیدنا ابو بکر صدیق نو مار دے رہنے اتنا ماریا کہ حتیٰ کہ حضرت ابو بکر صدیق غش کھا کر کے زمین تے گر گئے نے وہ مارا کھا دیا تے ابو بکر صدیق نے مارا سب تو پہلا کھا دیا سانے مدد کیتی تے سب تو پہلے ابو بکر صدیق نے کیتی ہے او میں تے کہنا وائے تے ابو بکر صدیق ایک دی میں شان بیان کردہ پیا کعبہ دے رب دی قسم ہے جی چاندہ ایک ایک صحابی دے فضائل توڑے سامنے بیان کرا ہر صحابی دی عظمت اپنی جگہ ہر صحابی دا مقام و مرتبہ اپنی جگہ اس لیے میرا قرآن بھی اس بات دی گواہی دیندہ ہے اور اللہ دے پیغمبر دا فرمان بھی اس بات دی گواہی دیندہ ہے کہ سارے صحابہ جنتی نے سارے صحابہ بولو سارے صحابہ جنتی نے تائیں تے میں نے کہنا پہندا ہے اسلام گواہی دیندہ ہے شان صحابہ زندہ باد میں جس وقت تک نہ شان صحابہ تے تسی صحابہ دی عظمت اندر بول کے آکھنا زندہ باد آکھو گے اسلام گواہی دیندہ ہے شان صحابہ زندہ باد شان صحابہ زندہ باد کتے سولیاں تے او چڑھ گئے نے کتے اگ وچ او وڑ گئے نے کتے سولیاں تے او چڑھ گئے نے کتے اگ وچ او وڑ گئے نے کتے آریاں تھلے چیرے نے کتے جام شہادت پا گئے نے جہان گواہی دیندہ ہے شان صحابہ زندہ باد شان صحابہ زندہ باد قرآن گواہی دیندہ ہے شان صحابہ زندہ باد بلال نے مارا کھا دیا نے لوگا پوچھیاں سزاواں کا دیا نے اور بلال نے جدو مارا
کھادیاں سن لوگوں نے سوال ہی کیتا سی بلال تیرا جرم کی ہے انجی ہے کہ نہیں ہے اور بلال نے مارا کھا دیا ایک ایک صحابی نے مارا کھا دیا پوچھا کہ تہاڈا قصور کیا ہے تہاڈی غلطی کیا ہے ان کی غلطی صرف یہی تھی کہ نبی کی دین کے اوپر وہ ایمان لے آئے اسلام کو قبول کر کے سن اس اسلام کی خاطر اللہ کی رضا کی خاطر انہوں نے بولو مارا کھا دیا سن اسلام گواہی دیندہ ہے شان صحابہ زندہ باد قرآن گواہی دیندہ ہے شان صحابہ بولو شان صحابہ زندہ باد بلال نے مارا کھا دیا نے لوگاں پوچھیاں سزاوا کا دیا نے بس ایک کو سبق سنایا ہے بس ایک کو سبق سنایا ہے دین محمد زندہ باد دین محمد زندہ باد دین محمد ختم نبوت زندہ باد بولو ختم نبو عباس آجے شان صحابہ دی شان اندر اتنے ہی جملے کافی نے اللہ اکبر شان صحابہ زندہ باد ختم نبوت زندہ باد فرمایا جے بدر احد نو یاد کرو پھر کفر کلو کیوں پہ ڈرو جے بدر احد نو یاد کرو پھر کفر کلو کیوں پہ ڈرو علی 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 مولا علی علی نے پکایا علی نے پکایا خدائے محمد زندہ باد شان صحابہ زندہ باد اسلام گواہی دیندہ ہے شان صحابہ زندہ باد حضرات ذی وقار غور کرتے جانا توجہ کرتے جانا المختصر سیدنا ابو بکر صدیق صحابہ دی میں بات کرنا چاہنا انہاں دی وچوں خلیفہ تو بلا فضل سیدنا ابو بکر صدیق دی طرف آئیے چلیے نا ایک دن انجویا کہ سیدنا ابو بکر صدیق کھلے نے میرے پیغمبر علیہ السلام میں کر کے عام مصلی تے بیٹھے نے تے جناب کلی بیٹھ کر کے تے کہندے نے کہ سیدنا ابو بکر صدیق کہندے نے کہ سونیا میری خواہش ہے میں لوگاں نو دعوت دیواں توحید دی دعوت دیواں لا الہ الا اللہ دا پرچار کراں میرے پیغمبر فرماندے ہیں ابو بکر تینوں پتہ ہے کہ اسی بڑے تھوڑے ہاں قلیل تعداد اندر تے ابو بکر صدیق جی انج کرو کہ تسی خاموش رہو جدوں ساڈی تعداد بڑھ جائے گی اسی لوگاں نو دعوت دے لیاں گے حضرت ابو بکر صدیق کہندے نے کہ سونیا میرا بار بار اصرار ہے تے میں سوال کرنا مینوں اجازت دے دیو اللہ دے نبی نے صدیق دے اصرار دے اتے اپنے یار دے اصرار سے اجازت دے دیتی ہے حضرت ابو بکر صدیق کھڑے ہو کر کے نحمدہ پڑے اللہ دی حمد و ثنا بیان کی دیا اللہ دی حمد و ثنا بیان کرن تو بعد میرے محمد رسول اللہ والے اشارہ کر کے تے کہندے نے اوے مکے والے او مکے دے قریشیوں گل سن لو نا اے جڑا بیٹھا ہے محمد بن عبداللہ بیٹھا ہے اے جڑا در یتیم بیٹھا تے شیمہ دویر بیٹھا ہے اے کون ہے اللہ دا نبی ہے تے اللہ دا پیغمبر تے رسول ہے اے جناب تانو حق سچ دی دعوت دین والا ہے اللہ کو اکبر پاس نکل والے کہندے نے سیدنا ابو بکر صدیق دے منہ اندروں اتنے جملے نکلے ہی سن اے جناب مشرکین مکہ کھڑے ہو کر کے انہاں نے پتھر چک لینے ابو بکر صدیق نو مارنا شروع کر دیتا ہے اللہ کو اکبر تے نبی پاک نو جدو پتھر پہ لگ دینے ابو بکر صدیق مانا بھی کھاندے پہنے تے اپنے محبوب دا دفاع بھی پہ کر دینے اگے ابو بکر صدیق ہو جان دینے جدر میرے محبوب ہوں دینے نالے میں اپنے نبی نو بھی بچاؤں دے رہنے نالے مارا کھاندے رہنے ایک بدبخت ظالم اٹھیا انہیں جناب کلی پیواند کیتی ہوئی جناب انہیں جتی پیرو لائی چمڑے دی جتی ہے صدیق اکبر دے چہرے مبارک تے ماری ہے جدو ماری ہے صدیق بے اکبر دے جناب صدیق اکبر دے کرنا بھی خون تے منہ بھی خون آنا شروع ہو گیا صدیق اکبر دے خون آن دی وجہ کر کے پتھر کھانے دی وجہ کر کے صدیق اکبر زمین تے غشقا کر کے گر گئے نے جناب دو جناب پکارن والے کے آئے صدیق اکبر جناب ابو بکر بن قحافہ نو مار
دیتا انہوں نے مشرکین مکہ نے جناب قبلہ جناب کلی قبیلہ بنو تیم دے لوگ آ گئے جلدی دے نال ابو بکر صدیق نو چکیا تے چک کر کے لے گئے گھر اندر تے نال اعلان ایک کر کے کہیں کھڑا ہو کے اعلان کردا ہے آندا ہے اوے مکے والیو گل سن لو جے اگر ابو قحافہ دے بیٹے ابو بکر صدیق نو کچھ ہو گیا یقیناً اسی عقبہ بن نبی معیط بدبخت نو اسی قتل کر دیاں گے اگر اس کا ایک دیاں جناب اسی نسل ختم کر دیاں گے بس اتنی گل کیتی ہے تے کر کے گھر چلے گئے نے اتھے ابو بکر صدیق دا علاج معالجہ ہوندا پیا ہے تے نالے سارے انہاں دے قبیلے والے بیٹھے نے کہ کیتے ابو بکر صدیق نو ہوش آ جائے لیکن امیداں ختم ہو گئیاں سن ہوش آندیاں زندہ رہن دیاں امیداں ختم ہو گئیاں سن بیٹھیاں جس وقت کوئی شام دا ویلا ہوئے اس وقت جناب صدیق اکبر نو ہوش آئیے صدیق اکبر جدو تھوڑی جی ہوش اندر آئے نے تے اج اپنی زبان تو تے اپنے ہونٹاں نو ہلاندے پے نے انہاں قبیلے والے جلدی نہ لگے پڑے نے تے ابو بکر صدیق دے منہ دے نال کن لائے نے تے سیدنا ابو بکر صدیق دے منہ تو ایک ہی جملہ ہے او صدیق اکبر دے منہ تے ایک ہی جملہ ہے اپنے یار دا او دسو کہ میرے نبی دا کی حال ہے او دسو میرے محبوب دا کی حال ہے او دسو میرے در یتیم دا کی حال ہے جس وقت انہاں سنے انہیں آکھیا کہ او دی خاطری دنیا مارا کھا دیاں نے پھر بھی اس نبی دا نام لئی جانا صدیق جہاں سی تینوں چھڑ کر کے چلے سارے قبیلے والے چھڑ کے چلے گئے جناب کہلی ام الخیر جو صدیق اکبر دی ماں ام الخیر صدیق اکبر دی ماں انہیں جناب کے لیے دے علاج معالجہ کیتا پھر کیا کہ ابو بکر چھڑ دے نبی دا کھڑا چھڑ دے ویکھ نہ تیری حالت کنج دی ہوئی پئی ہے اما جی انج دی گل نہ کرو مینوں نبی پاک دی حالت دے بارے دسو ماں کہندی میں تے نہیں جانتی نبی پاک دا کی حال تے کتھے ہون گے سیدنا ابو بکر صدیق کہندے نے جا عمر ابن خطاب جناب خطاب دی بیٹی تے عمر دی بہن جنوں کیا جاندا ام جمیل اودنوں ان کول جا کر کے پوچھ کے آ جناب کہلی ام الخیر صدیق اکبر دی ماں جناب عمر دی بہن کول جاندی پئی ہے جا کر کے انہوں کہندی ہے کہ صدیق ویر پوچھدا پیا میرا بیٹا پوچھدا ہے کہ نبی دا کی حال ہے تے ام جمیل کہندی ہے نا میں نبی نو جاننی ہاں نا میں صدیق نو جاننی ہاں انہیں آکھیا نہیں صدیق نے مینوں گلیا تواڈے کول گلیا ہے پھر انہوں سمجھ آ گئی وہ کہندی ہے کہ اگر اجازت دیو میں تواڈے جناب بیٹے نو جا کیڑ لے کے آواں او دا پتہ لے کر کے آواں ام جمیل جناب کہلی گئی ہے ام الخیر دے نال جدوں ابو بکر صدیق دے گھر اندر گئی ہے پتہ لگایا تے سیدنا ابو بکر صدیق کہندے نے کہ ام جمیل میرے محبوب دا کی حال ہے سونے آ جناب ام جمیل میرے نبی تے کی حال ہے تے ام جمیل کہندی ہے تہاڈی ماں بھی سندی پئی ہے اس وقت صدیق اکبر دی ماں مسلمان نہیں سی ہوئی کہ یہ بھی سندی پئی ہے ابو بکر صدیق کہندے نے کہ کوئی گل نہیں میری ماں دی ٹینشن نہ لو پھر جناب کے لیے نے آکھیا کہ انج کر لینے دار ارقم دے اندر میرے محبوب تشریف فرمانے اللہ اکبر تے ٹھیک ٹھاک نے حضرت ابو بکر صدیق کہندے نے اما جی اس وقت تک میں لقمہ نہیں کھاواں گا اس وقت تک پانی دا گھٹ نہیں پیواں گا یاراں نال یاریاں لاوی دیاں سچیاں لاوی دیاں نے محبت کری دیے سچی کری دیے پیار پائی پیار دیاں پنگا پائی دیاں نے سچیاں پائی دیاں نے جنہیں صدیق اکبر نے فرمایا جب تک میں اپنے محبوب دا پتہ نہ چل جائے اس وقت تک میں کچھ نہیں کھاواں گا کچھ نہیں پیاں گا اللہ اکبر تے سیدنا ابو بکر صدیق کہندے نے انج کرو نا مینوں لے کر کے جاؤ نا نبی پاک کول جاؤ نا ام الخیر تے ام جمیل جناب کہلی صدیق اکبر نوں لے کر کے جاندی بے رات جو سناٹا چھا گیا ہے دار ارقم دے اندر اللہ دے نبی موجود نے تے اللہ دے نبی دے کول جدوں پہنچے نے تے میرے محبوب بیٹھے سن تے صدیق نو ویکھ کے کھڑے ہو گئے سن یار نو ویکھ کے یارے گھار نو ویکھ کے کھڑے ہو گئے سن اللہ اکبر جدوں کھڑے ہوئے گئے سن ویکھیا کہ صدیق خون لت پت ہوئے نے صدیق اکبر دی تے حالت ہی بڑی بگڑی ہوئی ہے تے میرے محبوب جلدی دے نال صدیق اکبر نو اپنے جناب سینے نال لا لیا ہے سینے نال لا کر کے تے میرے محبوب رون لگ پینے کہ سب تو پہلے ابو بکر صدیق نے میرے
میرے واسطے مارا کھا دیا نے خلافت بلا فضل صدیق اکبر کون صدیق اکبر میرے محبوب دے سسر صدیق اکبر کون صدیق اکبر یار غار صدیق اکبر کون صدیق اکبر غار سور صدیق اکبر کون سن سفر دے صدیق یار صدیق اکبر ہجرت دے جناب کلی صدیق یار صدیق اکبر سن کعبہ تے رب دی قسم صدیق نو نبی نال بڑی محبت سی تے نبی نو صدیق نال اللہ اکبر تھی بس نہیں ہے آئیے توجہ کریے صدیق اکبر کہنے لگے سونیا میری مائیں ادھا نام ام الخیر ہے ادھے واسطے دعا کر دیو اللہ انہوں ہدایت یافتہ کر دے میرے محبوب نے دعا کی تھی اللہ نے صدیق اکبر دی مانو بھی ہدایت یافتہ کر دیتا ہے اللہ اکبر اتنی بس نہیں ہے پھر سیدنا اسماء بنت ابی بکر رضی اللہ تعالیٰ نے بیان کر دیا نے کہتے ہیں کہ نبی پاک علیہ السلام جدو جناب ہجرت دا حکم ہویا فرمایا کہ سونیا تسی ہجرت کر کے جاؤ نا ہجرت کر کے جان لگے نے تے اللہ اکبر اللہ جدو ہجرت کرنے تے کر کے نکلنے لگے نے امی عائشہ صدیقہ فرما دیا نے میں اس وقت چھوٹی سی سا جناب میں ویکھ دی پیسہ نبی پاک آئے نے ساڑھے گھر اندر تشریف لے آئے نے تے نالے کہندے نے کہ ابو بکر اللہ نے تے مینوں ہجرت دا حکم فرما دیتا ہے تے سیدنا ابو بکر صدیق دی اکھاں وچوں آنسو نکل آئے نے سونیا تسی تے ہجرت کر جاؤ گے تواڈے یار صدیق دا کی بنے گا تسی تے ہجرت کر جاؤ گے تے ابو بکر دا کی بنے گا فرمایا کہ ابو بکر گھبرا نہیں ابو بکر رو نہیں پریشان نہیں وہ جتھے نبی جان کے اٹھے تے میرا یار صدیق ہی جائے گا فرمایا کہ اللہ نے حکم فرما دیتا ہے فرمایا کہ تم بھی چلتے نال اپنے یار ابو بکر صدیق نو بھی لے جا رضی اللہ تعالیٰ عنہ تے اللہ جناب ابو بکر صدیق سنیا تے بڑے خوش ہو گئے نے اللہ کو اکبر جلدی نال تیاری کیتی ہے اسماء بنت ابی بکر فرماندیاں نے کہندیاں نے کہ اللہ دے نبی پاک علیہ السلام نے جدو رات دے ٹائم کفار مکہ تے مشرکین مکہ تے مٹھی بری مٹی ڈال دیتی اپنے بستر تے سیدنا علی بن نبی طالب رضی اللہ تعالیٰ عنہ لٹا کر کے گئے آپ چلے گئے صبح سویرے انہاں بدبختاں نو پتہ چلے آئے انہاں پتہ کیتا ہے تے اس جگہ تے نبی پاک موجود نہیں اتھو ہی جناب کھمب دے ہویاں تھڑ تھڑا کر دے آئے ہیں جلدی نال دوڑے نے تے سیدنا ابو بکر صدیق دے گھر گئے اوے دشمن ادو ہی یاران دا پتہ کر دینے جدو کوئی یار یاران دے نال نبھائی کرتا ہے وہی ادو ہی پتہ ہی تو چلتا ہے صدیق اکبر دی شان دا عظمت دا پتہ چلتا ہے جدو نبی گھرونی سے ملتے ادو صدیق دے گھر مل جاندے سن جناب کلی کفار مکہ جلدی نال گئے ابو بکر صدیق دے گھر اندر گئے دروازہ دستک دیتا تے اسماء بنت ابی بکر تشریف لائیاں نے پوچھا کہ ہاں جی کون ہے انہیں آکھا تہاڈا ابا کتے گیا ہے انہیں آکھا میرا بابا مینوں پتہ نہیں ہے کہ کتے گیا ہے اللہ اکبر بس انی گل سننے دی دور ہے ایک سرگنا جناب کے لیے ابو جہل بدبخت جناب سیدنا اسماء بنت ابی بکر تے منہ تھپڑ ماریا زوردار ماریا ہے اللہ کو وقت دے اسماء بنت ابی بکر دے کن دیاں والیاں گر گئیاں سن تے کن وچ خون آنا شروع ہو گیا سی انت ظالم نے ماریا پھر جناب کری عبد الرحمن بن ابی بکر آئے نے انہیں کل پوچھا گیا انہیں آکھا مینوں نہیں پتا کہ کدے گیا نے اللہ کو اکبر اللہ ادھر جناب سناب نبی پاک علیہ السلام و بکر نو صدیق نو لے کر کے چلے گئے نے امی عائشہ صدیقہ فرما دیا نے جدو لے کر کے جاندے پہنے گھارے سورند لے کر کے جاندے پہنے تے جناب قافلے والے مشرکین مکہ نے انہیں جناب کافی پیچھا کیتا کافی پیچھا کرتے رہنے لیکن کرن دے باوجود بھی لیکن نبی پاک نو تے نبی پاک دے یار نو نہیں سی ویکھ سکے سانے جناب جبل دیتے جبل پار دی اوپر جدو چڑھے نے تے نبی پاک علیہ السلام ادھا سفر کیتا تے کر دیں جے پہنے پورا اپنا پاؤں مبارک نہیں لگا دے صرف اپنے پاؤں دے پنجے اگلے لگا دیں تاکہ انہوں پتہ نہ
چل جائے تے نبی پاک انج چلدے جاندے نے تے تھک گئے نے جدوں تھک گئے نے تے نبی پاک بیٹھ گئے نے تے ابو بکر صدیق کہندے نے کہ سونیاں تسی تے بیٹھ گئے ہو او جناب قافلے والے مشرکین مکہ ساڈا پیچھا کردے ہون گے سانو پکڑ لین گے تے لہذا آپا چلیے نا تے نبی پاک فرماندے نے کہ میں تھک گیا وا اللہ اکبر تے سیدنا ابو بکر صدیق کہن لگے نے او سونیا چلو نا کندے کدے واسطے نے اللہ اکبر انہاں کندیاں تے تسی سوار ہو جا سواری صدیق بنے نے تے سوار محمد رسول اللہ بنے نے تے ایک وقت سی سواری میرے محبوب بنے سن تے سوار سیدنا حسین بنے سن تے اتھے سواری کون بنے صدیق اکبر بنے سوار میرے محمد رسول اللہ بنے اے عظمت اللہ اکبر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام نے لے کر کے گہنے غار سور اندر کہ جناب کندیاں تے اٹھا کر کے پھر اللہ دے نبی اس غار دے اندر داخل ہون لگے نے فرمایا کہ نہ سونیو نہ سونیو اس غار دے اندر تسی داخل نہ ہو پہلے میں نے اس غار دی حالت دی کفیت دائرہ یعنی کہ جادہ لین دیو بعد اندر میں جناب کے لیے تسی اس غار دے اندر داخل ہو جانا نبی پاک علیہ السلام پار کھڑے ہو گئے صدیق اکبر غار دے اندر داخل ہوئے غار دے اندر جد داخل ہوئے صفائی کی تھی ایک طرف کافی سارے سراغ سانے صدیق اکبر نے اپنی تیمہ یعنی کہ اپنا قمیض چادر نو پھاڑ کے انہیں جناب کے لیے انہیں کھڑا نو بند کیتا بے لیکن جناب دو کھڑا باقی رہ گئی سن صدیق نے کیا کہ سونیا آگے آ جاؤ نا آگے آؤ نا غار دے اندر داخل ہو جاؤ میرے محبوب غار دے اندر داخل ہوئے نے سیدنا ابو بکر صدیق نے انہاں دو سوراخاں دے اوتے اپنی ایڑیاں نو رکھ لیا ہے تے انج کر کے اپنی جولی بنا کر کے بیٹھ گئے نے فرمایا سونے نبی جی انج کرو نا سونے نبی جی انج کرو نا میری گود اندر اپنا سر مبارک رکھو نا تے تسی آرام فرماؤ تے میں تہاڈا دیدار کر کی وقت گزار لاں گا اللہ اکبر اللہ حضرات ذی وقار غور کرتے جانا توجہ کرتے جانا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی گود اندر بٹھا لیا ہے جناب تھوڑی دیر گزری ہے جناب کے لیے اس نے سوراخا دی وچ ایک موزی کوئی چیز نکلی ہے سپ یا واللہ عالم جو بھی ہے زریلا کوئی نکلیا تے نکل کر کے حضرت ابو بکر صدیق تے ایڑی تے ڈنگ ڈاردا جاندا ہے نسدا جاندا ہے تے حضرت ابو بکر صدیق کہندے سن کہ اگر میں اوف کیتی یا میں چیخ ماری یا پاؤں اگے پیچھے لایا تے کتے میرے محبوب دی نیند نہ خراب ہو جائے میرے محبوب دا آرام نہ خراب ہو جائے حضرت ابو بکر صدیق نے نہیں اٹھایا حتیٰ کہ کتنی ایک تکلیف بندہ برداشت کر سکتا ہے تکلیف برداشت کر دیا ابو بکر صدیق دی آنکھاں وچوں آنسو ڈلنے لگ پے نے جدوں آنکھاں وچوں آنسو نکلے نے او گرم آنکھاں وچوں آنسو نکلن والے میرے محبوب دے چہرے انور تے جدوں گرے نے میرے محبوب دے چہرے انور تے گرے نے تے میرے محبوب دی آنکھاں کھل گئیاں نے تے کہندے ابو بکر آنسو کاندے نے اے روندے کیوں پئے ہو فرمایا کہ سونیو مینوں کوئی چیز زہریلی لڑ گئی ہے تے میرے محبوب فرماندے نے کہ ابو بکر مینوں جگایا کیوں نہیں فرمایا کہ سونیا مینوں جدوں میں تہاڈا دیدار پیا کردا سا جدوں میں تہاڈا دیدار کردا پیا سا مینوں کوئی شے دی بھوک پیاس تے کوئی تکلیف نہیں سی محسوس ہو رہی تے نہ میں تہاڈی نیند نوں آرام کرنا چاہندا سا میرے محبوب نے اپنا تین تے لعاب مبارک نکالیا صدیق دی ایڑیاں تے لگاوے میرے محبوب دا لعاب نکلیا یا صدیق دی ایڑیاں تے لگے تے زہریلا پن ختم ہو جائے ابو قتادہ دی اکھاں تے لگ جائے تے آنا ٹھیک ہو جائے علی المرتضیٰ دی اکھاں تے لگے تے جناب حضرت علی المرتضیٰ دی اکھاں شفا یاب ہو جان یہی جناب لعاب ابو جابر دیاں سیدنا حضرت جابر دیاں ہانڈی دے اندر گر جائے تے اللہ برکتاں تے رحمتاں والا بنا دے
یار نے یار صدیق اکبر، کون صدیق اکبر نے؟ حضرت ابوبکر صدیق کہندے پہنے میں جدوں ویکھدا پیا ساں تے جناب پیچھا کرن والے قریب ہی ساڈی گھر دے پہنچائے سان تے میں کہ سونے ہوتے آ گئے نے کتے سانو پیرا تھلو ویکھ نہ لین تے نبی پاک علیہ السلام فرماندے نے اے ابوبکر نہ تو تے میں ایک دو نہیں بلکہ دو اسیاں تیسرا ساڈا اللہ ہے۔ اللہ تے بھروسہ کیتا ہے، جدو اللہ تے توکل کیتا ہے یقین جانیے۔ پھر حضرت ابوبکر صدیق تھم گئے فرمایا کہ اذهبانی، فرمایا کہ تقول لا تنصر الا تنصروا فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار۔ اللہ نے حضرت ابوبکر صدیق کی شان اندر قرآن دیا آیتاں نازل کر دیتیاں سن۔ بس آخری بات ختم کرنا چاہنا، کون ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے لوگ آندے نے کہ ابوبکر صدیق نو جڑے بدبخت نہیں مندے میں انہاں کے ہاتھ بن کے کہواں گا اپیل کراں گا سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ او ابوبکر صدیق نے جنہوں نبی پاک علیہ السلام نے اپنی زندگی دے اندر فرمایا کہ ابوبکر صدیق جدو نبی پاک علیہ السلام دے بڑی دقت داری ہو گئی، بیمار ہو گئے تھے، بیمار دی شدت بڑھتی چلی گئی اور بڑھتی چلی گئی ہے۔ نبی پاک علیہ السلام مغرب دی نماز پڑھائی، مغرب تو بعد جمعرات دا دن عشاء دی نماز نہیں پڑھا سکے۔ جدو آپ تے غشی تاری ہو گئی ہے تے جناب آپ ہوش اندر آئے نے تے فرمایا کہ نماز الصلاۃ نماز اللہ اکبر۔ سیدنا بلال رضی اللہ تعالی دروازے تے کھڑے نے تے حضرت بلال کہندے نے سونیا تواڈیاں انتظارات دے اندر صحابہ کرام موجود نے، اپنے جناب کے سر گوڈیاں تے رکھ کے بیٹھے ہوئے نے تے نبی پاک علیہ السلام یہ ہمت کر کے اٹھنے لگے۔ پھر نبی پاک علیہ السلام گر گئے نے۔ پھر اسی طرح تھوڑی دیر تو بعد آپ نے جناب ہوش آیا، 3 مرتبہ انج ہویا، تیسری چوتھی مرتبہ فرمایا کہ اے صحابیوں مروا ابا بکر فلیصلی بالناس، مروا ابا بکر فلیصلی بالناس۔ فرمایا ابو بکر نو حکم کر دیو کہ نبی پاک نے آکھیا کہ لوگاں نو نماز پڑھا دے۔ عائشہ صدیقہ فرمان لگی نے کہ سونیا میرا بابا بڑا رقیق القلب دل والا موم دل والا رو پے گا، نماز نہیں پڑھائی جائے گی، تسی انج کرو کسے ہور نو کہہ دیو۔ تے یقین جان نبی پاک فرماندے نے کہ یوسف علیہ السلام دے دور دے اندر او کراڑی عورتاں دی طرف جناب کافر عورتاں دی طرح تسی بھی انج دے سوال کر دیو۔ جدو میں جواب دیتا کہ مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو کہہ دیو کہ نماز پڑھائے نا۔ اللہ اکبر۔ نبی پاک دی زندگی اندر 17 نمازاں نبی پاک دی زندگی اندر امامت کروائی ہے تے ابو بکر صدیق نے کروائی ہے۔ تے جدو نبی پاک علیہ السلام دنیا تو جان لگے نے تے ادو فرمایا کہ لوگوں میرے تو بعد کیا ہے، میرے تو بعد اگر کوئی رہبر ہوئے گا، میرے تو بعد کوئی خلیفہ اس دنیا دے اندر ہوئے گا تے سب تو پہلے ابو بکر ہوئے گا، پھر عمر ہوئے گا، پھر عثمان، پھر علی ہوئے گا۔ نبی پاک نے خلفائے راشدین کا نام لے کر کے آئے، فرمایا میرے تو بعد اگر کوئی خلیفہ ہوئے گا تے بولو ابو بکر ہوئے گا۔ اس واسطے کہنا چاہنا مدنی دے بعد رہبر صدیق من نہ پوسی۔ اوے اوتے جناب کلی انہاں دے عظمت دے اندر جناب کلی گونج کے اٹھ پیندے نے، تسی صحابہ دی عظمت اندر تواڈیاں زباناں کیوں بند نے؟ صحابہ دی شان اندر بولو میرے نال، من نہ پوسی تسی اینڈ تے آکھنا ہے مدنی دے بعد رہبر صدیق من نہ پوسی، مدنی دے بعد رہبر صدیق من نہ پوسی، آقا دا جانشین تسلیم کرنا پوسی، مدنی دے بعد رہبر
صدیق من نہ پوسی صدیق دی صداقت نو جاندا جہانے صدیق دی صداقت نو جاندا جہانے منیا نبی نو آکے منیا نبی نو آکے اسے جوانے منیا نبی نو آکے اسے جوانے نبی تو ہر شے نبی تو باری ہر شے اقرار کرنا پوسی مدنی دے بعد رہبر صدیق من نہ پوسی ترے میل جیند مونڈے اے تسی سنیا کہ 3 میل رہندے سن کہ حضرت ابوبکر صدیق جدو نبی پاک تھک گئے سن ہونی سن چکے ہو تے فرمایا کہ نبی پاک نو فرمایا ابوبکر صدیق نے کہا کندھا کس لیے اے سوار ہو جاؤ 3 میل جیند مونڈے حضرت کی تھی سواری 3 میل مونڈے حضرت کی تھی سواری ناگاں دی زہر سکے عاشق نبازی ہاری مدنی دے بعد رہبر صدیق من نہ پوسی دشمن صدیق تھینو دشمن صدیق تھینو ٹوٹ ٹوٹ کے مر نہ پوسی مدنی دے بعد رہبر صدیق من نہ پوسی جوے رلے ستے ہیں جاؤ نا مدینہ دے اندر جتھے نبی پاک نے نبی پاک دی دائیں طرف جناب ابوبکر صدیق نے جڑے گئے نے وہ زیارت کریں جڑے نہیں گئے دعا کرو اللہ انہوں زیارت نصیب فرمائے رلے سو جیوے رلے ستے ہیں جیوے رلے ستے ہیں ایوے رلے اٹھے سن جیوے رلے ستے ہیں خالق ایوے اٹھے سی محبوب دے ہتھوں کوثر کھڑا بنے سی محشر جڑی اس تو محشر جڑی اس تو کوثر منگنا پوسی مدنی دے بعد رہبر صدیق ایک باری اچھی آواز نہ پڑھو میں بات ختم مدنی دے بعد رہبر صدیق من نہ پوسی مدنی دے بعد رہبر صدیق من نہ پوسی